محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ آپ زیارت فرما رہے ہیں ولی کامل شیخ القرآن خطیب پاکستان میری مراد مولانا محمد حسین شیخ پوری سب کہہ دے رحمت اللہ تعالی علیہ، جنہوں نے ساری زندگی رب کی توحید کے لیے، آقا علیہ الصلوۃ والسلام کی عظمت شان اور سنت کے لیے، صحابہ کرام کی پاسبانی، اہل بیت کے وقار کے لیے ساری زندگی دن اور رات رب کی دین کے لیے وقف کر دیے۔ انہی کے منہج کو، مشن کو جاری و ساری رکھتے ہوئے ان کے پوتا فاضل نوجوان میری یوتھ فورس کے پاکستان کے ناظم تبلیغ، میرے ہم مکتب ہم اثر، میرے بھائی دوست مولانا نعیم الرحمن شیخ پوری، اللہ رب العالمین ان کا آنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ اللہ ان کی عمر علم کے اندر برکت و رحمت عطا فرمائے۔ تشریف لاتے ہیں فاضل نوجوان، مسلک اہل حدیث کے ترجمہ، خطیب دی شریف رہا، واضح کھجلہاں، خطیب دل پذیر ہر دل عزیز، حضرت مولانا قاری نعیم الرحمن شیخ پوری صاحب، تمام دوست احباب بیداری کے ساتھ، ہوشیاری کے ساتھ رب کے گھر میں بیٹھے، رب کا ذکر کرے، کائنات کے نام پہ درود پاک کی برسات فرمائے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مولانا قاری نعیم الرحمن صاحب شیخ پوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ صدق اللہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا جتنا بھی شکر ادا کیتا جائے کم ہے کہ جس خالق و مالک نے سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنایا ہے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم یہ ہے کہ انہیں سانو انسان بنا کے آمنہ دلال علیہ السلام دا غلام بنائے۔ حضرات ذی وقار،
ماشاءاللہ میرے تو قبل بھی تسی خطابات سماعت فرما چکے اور یہ سلسلہ اسی طرح جاری و ساری ہے۔ میں ممنون ہاں اپنے انتہائی قابل قدر قابل احترام برادر مکرم حافظ یاسر عنایت پسروری حفظہ اللہ تعالی جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فور ضلع سیالکوٹ، انہاں دی جماعت، انہاں دی رفقا اور برادر مکرم مولانا ڈاکٹر حافظ سیف الرحمان حفظہ اللہ تعالی، انہاں دا اور دعا کرنا اللہ انہاں دی محنت محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ آمین اچھی کیا چھڑو۔ اللہ تعالیٰ تہاڈا مسجد دے اندر گزریا ایک ایک لمحہ اللہ زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ حضرات جم کے بیٹھو اور بڑی محبت اور توجہ دے نال چند گزارشات سماعت فرماؤ، اللہ سن سنا کے سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انسان اس کائنات دیاں تمام مخلوقات دے وچوں سب تو اشرف ہے۔ انسان تو بہتر برتر افضل اکرم اشرف اعلیٰ اولا اللہ نے کوئی دوسری مخلوق بنائی نہیں، سب تو بہتر انسان۔ تو انسان دی اشرفیت دے کچھ اسباب نے، کچھ سبب نے جنہ دی وجہ تو انسان کائنات دیاں مخلوقاں چو اشرف۔ اور کدی بندے دے دلے چے گال ہوندی ہوئے گی کہ پرندے اشرف نے، میں بہتر نہیں، میرے تو پرندے بہتر نے، کیونکہ پرندہ ہوا چے پرواز کر سکتا ہے پر میں انسان ہو کے پرواز، پرندہ اڑدا ہے پر میں اڑ، تھوڑے جو جڑا اڑدا ہے وہ چپ رہے، جڑا نہیں اڑ سکتا وہ تے بولے پرندے اڑدے نے پر انسان نہیں اڑدے۔ تو پھر پرندہ اشرف ہویا، میں تو اشرف نہ ہویا۔ جنات اپنے وجود نو چھپا کے ایک لحظے دے اندر ہزارہ میل دا سفر کر جاندے نے، میں انسان ہو کے ایسا نہیں کر سکتا۔ جن بہتر ہے میں بہتر، خیال آؤندہ ہوئے گا۔ مچھلیاں اور آبی جانور سمندرہ دے سینے چیر کے تیمہ دے اندر زندگی گزارن تے قادر نے، میں انسان ہو کے انج نہیں کر سکتا۔ او بہتر نے، میں بہتر، لیکن اللہ کہیں نے تو سب تو بہتر ہے، اے انسان تو اشرف المخلوقات ہیں۔ اللہ نے ایک خوبی، ایک صلاحیت انسان نو حیثیت فرمائی کہ جدی بنا تے انسان نے اس قدر جدت اختیار کی تھی کہ پرندیاں دی طرح فضاواں دے اندر پرواز کرنا تو دور دی بات ہے، ہزارہ میل دا سفر انسان نے فضا دے اندر پرواز کر کے شروع کر لیا ہے۔ ایک خوبی دی بنا تے، ایک صلاحیت دی بنا تے، جنہ دی طرح چھپنا تو دور دی بات۔ آج جے وچوں موبائل کڈیا، بٹن دبایا، ایتھوں امریکہ، افریقہ، یورپ، سعودیہ ویڈیو لنک دے ذریعے کالا ہو رہی ہیں، ایک دوسرے نو ویکھ رہے نے، گفتگو ہو رہی ہے۔ ایک لمحے لحظے دے اندر ایک اللہ نے خوبی عطا فرمائی، مچھلیاں دی طرح سمندرہ دیاں تیمہ دے اندر زندگی گزارنی تو کیا، پورا شہر آب دوز دی صورت دے اندر سمندر دی تہہ وچ آباد کیتا ہے۔ ایک خوبی دی بنا تے انسان نے سارا کچھ حاصل کیتا۔ جانوراں دیاں انہاں صلاحیتاں تو بڑھ کے انسان با صلاحیت بنے ہیں ایک خوبی دی بنا تے۔ اس خوبی دا نام کی ہے؟ وہ کیڑی نعمت ہے؟ عقل۔ بولو کیڑی نعمت ہے؟ عقل والے ہو بول کے دسو کیڑی نعمت ہے؟ وہ ہے عقل۔ اللہ نے عقل عطا کر کے
انسان نو اشرف المخلوقات بنایا ہے. اور حضرت صاحب اگر کوئی انسان پیدا ہو کے انسان بن کے انسانہ دے گھر پیدا ہو کے بھی عقل تو محروم ہوئے ہے گا انسان ہے گا اشرف المخلوقات ہے. صرف عقل نہیں کدی ویکھیا ہوئے گا کسی گلی بازار دے اندر بیٹھا موٹا تازہ گورا چٹا جوان توانا صحت مند وجود دے سارے اعضاء کامل نے صحیح نے درست نے ویکھن نو بڑا سونا تے سیانا لگدا ہے پیا پر کولوں دی لنگن لگو نا کوئی سیانا بندہ مگروں آواز دیندا بھائی جی اے دے کولوں بچ کے لنگیو ذرا ولا کے لنگیو کتے ایسا نہ ہوئے نالی چو گند کڈ کے تواڈے اوتے پا دیوے یا تانوں گالی نکال دیوے یا تانوں اٹ وٹا مار دیوے. اے دے کولوں بچ کے لنگیو کیونکہ رب نے اینوں عقل عطا اے عقل تو محروم ہے گا انسان ہے لیکن صرف عقل نہیں جانورہ تو بھی بدترین زندگی گزارن تے مجبور ہو گیا ہے. اور میری سرکار نے فرمایا اسے بندے نو ویکھ کے پڑھیا کرو الحمدللہ الذی آفانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا. اللہ تیرا شکر ہے مینوں اس عیب کمزوری معذوری تو محفوظ کیتا ہے. اور حضرت صاحب بیٹھے ہو دکان چے مکان تے اپنی جناب گڈی دے اندر ٹریکٹر دی سیٹ تے بیٹھ کے حل وا رہے ہو اور ممبر رسول تے بیٹھ کے لوگانو واز کر رہے ہو. اللہ دا شکر ادا کرو جے اس ملنگ پاگل مجنوں دیوانے دی جگہ تے رب تانوں بٹھا دیندا اور اونوں اٹھا کے ممبر رسول تے بٹھا دیندا تے رب نو کون پوچھ سکدا سی. اس عقل دا شکریہ اس عقل دا شکریہ ادا کرو. عقل دی اطاعت ہے رب دا شکریہ عقل دی اطاعت اس نعمت تے شکر ادا کرو. کیڑی نعمت جدا وجود ہی کوئی نہیں جدا رنگ ہی کوئی نہیں جدا وزن ہی کوئی نہیں جدا حجم ہی کوئی نہیں جدا جسم ہی کوئی نہیں. اس نعمت دا شکر ادا ہو نہیں سکدا جنہ نعمتاں دا وجود ہے جنہ نعمتاں دا وزن ہے جنہ نعمتاں دا رنگ ہے انہاں دا شکر ادا کیویں ہوئے گا. اللہ اپنا شکر گزار بندہ بن کے رہن دی توفیق عطا فرما دے. تو انسان اشرف المخلوقات ہے. ایک سباب عقل اور دوسرا سباب زبان. بولو کی ہے زبان. تسی کہو گے زبان زباناں تے جانوراں دے کول بھی ہیں بڑیاں بڑیاں لمبیاں زباناں کتے شیر دی دھاڑے بڑیاں طاقتور آوازاں کتے کوئل دی کوکارے بڑیاں سریلیاں زباناں کتے سپ دی پھنکارے بڑیاں زہریلیاں زباناں تے جانوراں دے کول بھی ہیں. شیخو پوری صاحب زبان کیویں اشرفیت آدمیت دا سبب ہے کیویں زبان دی وجہ تو انسان اشرف المخلوقات. جی ہاں زبان دی وجہ تو نہیں زبان دی قوت گویائی دی وجہ تو انسان اشرف. کیوں انسان تو علاوہ کوئی مخلوق کلام نہیں کر سکتی انسان تو علاوہ کائنات دی کوئی مخلوق بول نہیں سکتی. اپنے معافی ضمیر دا اظہار اپنی مرضی دے الفاظ جو دل دے اندر بات ہے انہوں زبان دے الفاظ نال ادا کر کے اگلے بندے نو سمجھانا. حضرات بات سمجھے آجے جے میری تمہید سمجھ آگئی سمجھو تقریر سمجھ آگئی. یہی میری تقریر ہے جے توجہ ہوئے انشاءاللہ کچھ لے کے جاؤ گے. انسان اپنی مرضی نال بول سکتا ہے انسان تو علاوہ اپنی مرضی دے نال اپنے معافی ضمیر دا اظہار اس اظہار دا اختیار اللہ نے کسی اور مخلوق نو عطا. تسی کہو گے قاری صاحب فرشتے بھی بول دینے کہ نہیں بول دے فرشتے. کیوں جی فرشتے بول دینے. جناب جبریل امین آئے قرآن دے رہے ہیں اور قرآن تو علاوہ گفت و شنید ایک حدیث لمبی دا نا ہی حدیث جبریل ہے. گفت و شنید مل اسلام یا رسول اللہ مل احسان یا رسول اللہ. گفت و شنید ہو رہی جبریل بول رہے نے فرشتے بول دینے لیکن کنہ بول دینے. جامع ترمذی دی حدیث میرے آقا فرماتے ہیں میں معراج دی رات جنت دے اندر گیا اللہ نے سیر کروائی میں ویکھیا ایک فرشتے نو اللہ نے سکھایا سبحان اللہ. اے دا کام میں قیامت تک ہی پڑھ دیاں رہنا سبحان اللہ. فرشتے دی گال ہو رہی ہے تسی تکلیف نہ کرو. کنے کہنا سبحان اللہ کنے کہنا ہے قیامت تک. اللہ کو 15-20 فرشتے کلا دے میں نے پتہ لگے جاگ دینے پہ
ਉਹਦਾ ਕੰਮ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕਹਿਣਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਇੱਕ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਿਖਾਇਆ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਇਹਦਾ ਕੰਮ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕੀ ਪੜ੍ਹਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਇੱਕ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਿਖਾਇਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇਹਦਾ ਕੰਮ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਸਾਰੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਤਾਂ ਸਾਬਤ ਕੀ ਹੋਇਆ? ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲਦੇ ਨੇ ਪਰ ਓਨਾ ਹੀ ਬੋਲਦੇ ਨੇ ਜਿੰਨਾ ਬੋਲਣ ਦਾ ਪਾਬੰਦ ਕੀਤਾ ਜਾਏ। ਜਿੰਨ ਵੀ ਬੋਲਦੇ ਨੇ। ਕਿਉਂ ਜੀ ਆਮਰ ਸਾਹਿਬ ਬੋਲਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲਦੇ? ਆਪ ਯਾਸਰ ਸਾਹਿਬ ਕਈਆਂ ਬੰਦਿਆਂ 'ਚ ਆ ਜਾਣ ਤੇ ਬਹੁਤਾ ਹੀ ਬੋਲਦੇ ਨੇ, ਕਈਆਂ ਬੀਬੀਆਂ 'ਚ ਆ ਕੇ ਬੋਲਦੇ ਨੇ। ਜਿੰਨ ਵੀ ਬੋਲਦੇ ਨੇ हजरात, जिन बोलते जरूर ने, लेकिन गौर कीजिए जिन्ना दी जिंदगी दे उत्ते मुताला कीजिए। जिन जिस कौम च होएगा, जिस इलाके च होएगा, जिस कबीले च होएगा, जिस मुल्क च होएगा, उतों दे इंसाना दी नकल दे अंदर उन्हां जैसी जुबान बोलेगा। जिन्ना दी अपनी लुगत कोई नहीं, लिसान कोई नहीं, जुबान कोई नहीं, जिन्ना दी अपनी लैंग्वेज कोई नहीं। इसी वास्ते आसमान तो अलहदा तौर ते जिन्ना वास्ते किताब कोई नहीं, अल्लाह दा जिन्ना वास्ते अलहदा नबी कोई नहीं। जो इंसान बोलेगा, इंसान दी नकल दे अंदर जिन बोलेगा। तुसी कहोगे तोते भी बोलते हैं, तोते तोते बाशो तोते इन्ना बोलते ने, इन्ना बोलते ने, कौम दा सिर खा छड़िया। ऐ भी दीन है, ऐ भी दीन है, अपनी मर्जी नाली। लेकिन एक नंबर तोता, अल्लाह दा तोता वो ही बोलेगा जो तोते नू सिखाया। और तुहाडे नाल बहुत है तो मैनू लगता तोते ही बोलते ने। बोल पवो खुदा दा ना जे, तोता ओना ही बोलेगा जिन्ना तोते नू सिखाया जाएगा। तो साबित की होया? फरिश्ता बोले ओना ही जिन्ना उन्हों पाबंद किया जाए। जिन बोले इंसान की नकल के अंदर, तोता बोले इंसान की नकल के अंदर। बोलना कुव्वत गोयाई, अपने माफी ज़मीर का इजहार, और इस इजहार का इख्तियार अपने दिल की बात नू ज़बान दे अल्फाज नाल अदा करना। अगर किसी अल्लाह रब्बुल इज्जत ने किसी मखलूक नू ये नेमत अता की है, इस अजमत के नाल नवाजे है, तो हजरत इंसान सिर्फ तेनू कुव्वत गोयाई दे के नवाजे है। ये अजमत तेरी, ये शान तेरी, ये मुकाम तेरा। हुण अल्लाह ने जुबान दी नाल इख्तियार दे दिता। चंगा बोल या माड़ा बोल, ठंडा बोल या तत्ता बोल, गरम बोल या नरम बोल, सच बोल या बोलो। जो बोलने आ वो ते दसो, सच बोल या झूठ बोल, जो मर्जी बोल, तेनू इख्तियार है। लेकिन याद रख तेरे हर बोल दा होएगा तोल। जो मर्जी बोल, लेकिन तेरे हर बोल दा होएगा तोल। हुण आया जे अल्लाह दे कुरान वाल, गल आ गई मुहब्बत दी। साडियां जुबानां ने ना मिठियां भी ने, कौड़ियां भी ने, सच्चियां भी ने, झूठियां भी ने, नरम भी ने, गरम भी ने, और मिठियां भी ने ते जनाब कौड़ियां भी ने। एक जुबान दी गल सुनान लगे हाँ। इस कायनात दे अंदर एक जुबान ऐसी, अल्लाह कहंदे ने झूठ ते असां इहदे नेड़े आउणे नहीं दिता। सुभान अल्लाह। कौड़ियां तत्तियां बातां हटा दित्तियां, गरम जुमले हटा दिते, तलख जुमले हटा दिते, दिल आजारी वालियां बातां दूर फरमा दित्तियां। अल्लाह सोने हाफिज सैफुर रहमान साहब दी दावत ते आए मेहमान पूछ रहे ने, जे सारा कुछ ही उस जुबान तो हटा दिता है, फिर उस जुबान ते बचिया की है? उस जुबान ते मगर रह की गया है? अल्लाह कहते ने पता की रह गया? फरमाया फबीमा रहमतिल, फिर कह लो अल्लाह दी कसम है, मैनू पता होंदा मैं चार बंदे शेखूपुरे नाल ही भाई लिया सज्जे खब्बे बाग, कहंदा यार सुभान अल्लाह कही जाओ, मैनू पता लगे मैं जागदे नाल गल कर रहा। जागदे हो? सारे ही जागदे हो? हाथ खड़ा करो हम माशाअल्लाह। जेड़े जेड़े बार्डर लंघ गए ने, जो बंदा सौ जाता फिर वो पार लंघ जाता है। इत्थे ही हो माशाअल्लाह, हैगे हो। अल्लाह तुहाडी इंज दी मुहब्बत भी कबूल फरमाए। इंज दी समझ गए हो ना? कुरान नाल दिल लगाओ और कुरान सुनने वाला मौसम बनाओ। फरमाया इस जुबान ते बचिया पता की है और रह की गया? फरमाया फबीमा रहमतिल, फबीमा रहमतिन मिनल्लाहि लिंता लहुम वलौ कुनता फज़्ज़न गलीज़ल क़ल्ब लनफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर
لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله ان اللہ یحب المتوکلین۔ میں قربان جاواں، اللہ اس زبان دی عظمت دا ذکر فرما رہے نے۔ زباناں والے ہو، اس زبان دی وجہ تو رب کائنات نے توانو اشرف المخلوقات بنایا ہے۔ اس زبان دی قوت گویائی دی وجہ تو اے زبان ساڑیاں زباناں واسطے اسوہ حسن ہے۔ کیڑی زبان؟ اللہ کہنے میرے محبوب سونے آؤ، اگر تواڈی زبان نرم ہے اے تواڈے رب دا کرم ہے، اگر تواڈی زبان نرم ہے اے تواڈے رب دی رحمت ہے۔ اے میرے پاک پیغمبر اگر تواڈی زبان کوڑی ہوندی، جے تواڈا دل سخت ہوندا، اے جڑی تواڈے گرد بہار لگی ہے، ابو بکر تو لے کے بلال تک نبوت دی خوشبو لے کے آ جڑے پھول کھڑے نے آسمان دے ستاریاں نالوں سونی کہکشاں سونیاں تیرے گرد چمک دیے پئی۔ جے زبان کوڑی ہوندی اے بہاراں کدی بھی نہ لگ دیاں، جے دل سخت ہوندا سونیاں اے بہاراں کدی بھی نہ لگ دیاں۔ اے نرم زبان دا انقلاب ہے، اے نرم زبان دا اثر ہے۔ اور اللہ آپ تربیتاں فرما رہے نے، فرمایا ادعو الی سبیل ربک بالحکمہ۔ اے میرے پاک پیغمبر لوگاں نو بلاؤ اپنے رب وال بڑی حکمت دے نال، بڑی محبت دے نال، بڑی نرمی دے نال، والموعظۃ الحسنہ، سونیاں نرم نرم مٹھے مٹھے سونے سونے واز کر کے لوگاں نو اپنے رب وال بلاؤ۔ اور اللہ تربیتاں فرما رہے نے۔ تھوڑا جہا پیچھے چلے جائیے، اللہ دا ایک پیغمبر، بڑا جلالی پیغمبر، بڑا جذباتی پیغمبر، جلال اتنا ہے، ایک فرشتہ انسانی شکل چے آیا ہے، چپیڑ مار کے دا ڈیلا ہی بار کڑ چھڑے ہے، مکہ مار کے ایک بندہ ہی ٹپا دیتا ہے۔ ایڈا جذباتی پیغمبر، ایڈا جلالی پیغمبر۔ اللہ کہنے نے موسیٰ جی انہاں غصیاں جذبیاں نال کم نہیں جے چلنا، اس جلال جذبات نال کم نہیں چلنے۔ اللہ آرڈر کیے، فرمایا سامنے فرعون ہے، تواڈا ٹاکر ہے فرعون نال، تواڈا مناظرہ ہے فرعون نال، تواڈا مباحثہ فرعون نال۔ اٹھو دوویں ویر موسیٰ تے ہارون، اذهبا الی فرعون انہ طغی، جاؤ دوویں فرعون وال۔ فرعون بڑا سرکش، فرعون بڑا ہی سر پھرے ہے، فرعون بڑا ہی باغی ہے۔ تے موسیٰ جی اتھے جا کے جلال نہیں وکھاؤنا، اتھے جا کے جذبات نہیں دکھانے۔ اللہ جی آرڈر کیے، فرمایا اتھے جا کے ایک گل دا لحاظ کرنا ہے، فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا، موسیٰ نرم گل کرے آجے، جو میں اثر نرمیاں چے رکھے ہے وہ اثر گرمیاں چے نہیں۔ موسیٰ نرم گل کرے آجے، ہو سکتا ہے تواڈی نرمی دا اثر فرعون دے دل تے ہو جائے، لَعَلَّهُ يَتَذَكَّرَ أَوْ يَخْشَى۔ اللہ فرعون دے جناب فرعون دی تبدیلی دی امید رکھ رہے نے، نرمی دے اندر امید کیتی جا سکتی ہے، اللہ نرمیاں عطا کر دے۔ اس لوگوں جدوں گرمی آ گئیاں، جدوں زباناں سخت ہو گئیاں، حالات بدل گئے، نتائج بدل گئے، اور جدوں تک زباناں نرم سن اودوں تک نتائج اور سن، زباناں سخت ہوئیاں، نتیجے ہی بدل گئے۔ ادھر مکے دے حالات کی نے، لوگ سننا نہیں چاہتے، اللہ کہندے نے سونیاں سنائی جا لیکن زبان نرم ہوئے، سونیاں اپنے رب وال بلائی جا لیکن انداز مٹھا ہوئے۔ اللہ جی تے سننا نہیں چاہتا۔ اور ادھر توجہ میرے وال، کنا چ انگلا پا کے نا مکے والے لگے پھر دے نے، نے محمد دی گل نہ سنیا جے صلی اللہ علیہ وسلم، یہ دی بات نہ سنیا، کیوں؟ یہ دی زبان وچ بھی جادو ہے۔ میں کہنا کملیو جادو نہیں، یہ تے رب دی رحمت ہے۔ وہ جادو نہیں، یہ رب دی رحمت ہے۔
کہن لگے دی گل نہ سنیا جے لیکن انہیں سنائی جا بڑی نرمی تے حکمت دے نال اپنے رب وال بلائی جا نتیجے دا ذمہ دار میں ہاں پھر نتیجہ کی نکلیا نرمیاں دا انقلاب کیا ہے رزلٹ کیا ہے اوہ دی ایک کلڑی جان سی سنا دیاں کو تسی بھی دھکا لا لو دھکے تے کام رکھے آجے سلف نہ مارے بڑے سیانے ہیں پٹرول بچاؤں دے جاگ دے ہو پہ ماشاءاللہ پوری توجہ ہے نا وہ سننا نہیں چاہتے فرمایا حکمت نال سنانا تیرا کام میں نتیجے دا ذمہ دار تیرا پروردگار ہے پھر نتیجہ کی نکلے ہے انقلاب کیا ہے دل لگا کے توجہ دے نال او دی ایک لڑی او دی ایک لڑی جان سی او دا دشمن سارا جان سی پر سچی گل تے مٹھی اوہ سچی گل تے مٹھی تے اپنیاں مٹھیاں نے اوہ سچی گل تے مٹھی زبان سی تذکرہ زبان مصطفیٰ میں قربان جاواں سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا جنہ نہیں منیا او ذلیل ہوئے سونا پتھرانو کلمہ پڑھا گیا میں قربان جاواں ایسیاں نرمیاں ایسا سلیقہ میرے رب نے سکھایا ہے ایسی عظمت والی زبان ہے ہن تھوڑا جہا تذکرہ عظمت دا عظمت زبان مصطفیٰ اس زبان دا مقام ہے اللہ دا اس زبان نال پیار ہے جبریل وحی دے کے جان دے آقا جلدی جلدی یاد کرن لگ پیندے کہ جڑا اللہ دا پیغام آیا ہے کہ ایسا نہ ہوئے میں بھولی جاواں وہی یاد کرن لگ پیندے اللہ دا اس زبان دا انج ہلنا اللہ نو پسند نہیں آیا کیونکہ اللہ نے اس زبان نال پیار ہی بڑا ہے اللہ اس زبان تو اپنے فرمان جاری کر دے اللہ اس زبان تو اپنی کلام جاری کر دے اور دوجے مانے چنج سمجھو اس زبان تو رب بول دے سبحان اللہ اللہ اپنے فرمان جاری کر دے جدے لواں اتے جدے لواں اتے رب بول دائیں جیڑا رحمتاں موتی رول دائے جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا ایسی عظمت والی زبان ہے اللہ نو اس زبان دا انج ہلنا پسند نہیں آیا کالی کالی تیز تیز میرے آقا یاد کر دینے وہی نو اللہ نے اپنی محبت دا اظہار کیتا ہے فرمایا سونیا والا تو ہر ایک بہی لسانک پھر کہہ لو وَلَا تُحَرِّكْ بِهِ لِسَانَكَ لِتَعْجَلَ بِهِ إِنَّ عَلَيْنَا جَمْعَهُ وَقُرْآنًا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنًا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا اے میرے محبوب پیغمبر اس کلام نو یاد کرن واسطے توانو زبان ہلان دی لوڑ نہیں رٹے لان دی لوڑ نہیں میں قربان جاواں سونے اس کلام نو تواڈے سینے تے اتارنا بھی ساڈا کم پھر تواڈی زبان تے چلانا بھی ساڈا کم پھر کائنات تے پھیلانا بھی ساڈا کم پھر کائنات نو اس کلام دے مگر لانا بھی ساڈا کام میں اللہ دے زبان نال پیار کیسے ہے اور دوسرا مقام قرآن دا اللہ قسمہ اٹھا کے اس زبان دی عظمت دا چرچا کر رہے ہیں فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ ٹلے پہ گئے ہو اچھی بولو قرآن سننو دل کر دے تے ہور اچھی بولو اس زبان نال رب دا پیار وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ ادھر توجہ میرے وال ناتا کا يَنْطِقُ زبان دا ہلنا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
میں قربان جاواں اللہ قسماں اٹھا کے اس زبان دی عظمت بیان کر رہے نے اپنی مرضی نال اس زبان ہلاندا ہی نہیں جدوں بھی بولدا ہے میں رب دی وحی نال بولدا ہے اور میں قربان جاواں میرے پاک پیغمبر بول دے تے صحابہ سامنے بہ کے آقا دیاں باتاں بولو اجی بولو تھوڑا جہا اور سا لے لو بولتے چھڑو صحابہ لکھیا کر ایک دن میرے آقا علیہ السلام نے دیکھا جناب عبداللہ ابن مسعود کہو رضی اللہ تعالی عنہ سامنے بیٹھے نے تے کاغذ قلم ٹھپیا ہے آقا دے چہرہ مبارک وال دھیان نال ویندے نے پے پر لکھ نہیں رہے آقا فرماندے نے لماذا تکتب لکھ دا کیوں نہیں لماذا تکتب عرض کر دینے آقا میں نے تو اڈیاں یارہ نہیں کیا ہے یار عبداللہ تو ہر گالی لکھنا ہے کدی آقا غصے چی ہوندے نے تو اندوں بھی لکھنا ہے کدی آقا پریشانی چی ہوندے نے تو اندوں بھی لکھنا ہے کدی آقا غمی چ کدی خوشی چ کدی کیسی طبیعت کدی کیسی کیفیت ہر گل نہ لکھیا کر جدوں کوئی مسئلہ دین دا حکم فرمان ادوں تحریر کریا کر آقا میں انتظار کر رہے ہیں کوئی حکم دیو تے میں تحریر کراں میرے آقا علیہ السلام دا چہرہ متغیر ہویا اور فرمایا اکتب یا عبداللہ عبداللہ میری ہر گل لکھ علماء کرام دی موجودگی دی اندر بیان کر رہے ہیں مطلق حکم ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمایا اکتب میری ہر گل لکھ مراد کیے عبداللہ سفر ہوئے اکتب حضر ہوئے اکتب لکھیا کر خوشی ہوئے اکتب غمی ہوئے اکتب پریشانی ہوئے اکتب طبیعت کیسی ہوئے کیفیت کیسی ہوئے اکتب عبداللہ میری ہر گل لکھیا کر اور اپنی انگشت شہادت کا اشارہ اپنی زبان مبارک وال کر کے فرمایا اکتب میری ہر گل لکھیا کر اور اشارہ کر کے فرمایا واللہ ما یخرج منہ الا الحق عبداللہ میری ہر گل لکھیا کر کیونکہ محمد دی زبان جو بھی نکلتا ہے حق نکلتا ہے سچ نکلتا ہے میری عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ جزاک اللہ زندہ میری ہر گل لکھیا کر میری زبان جو بھی نکلتا ہے ما یخرج منہ الا الحق حق تو علاوہ محمد دی زبان چو کچھ نکلتا ہی نہیں سبحان اللہ ایسی عظمت شان والی زبان میں صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر دی زبان نال جنہ پیار پالے ہے اہل حدیثو تو انو مبارک ہوئے تو آڈی نسبت ڈریکٹ زبان مصطفیٰ وال تسی کہو گے ہو کی میں زبان چو نکل رہی ہے حدیث کی نکل رہی ہے اونج تے میری گل بھی حدیث ہے عوض یاسر صاحب دی گل بھی حدیث ہے سارے علماء دی بات حدیث ہے ہر چھوٹے بڑے دی بات حدیث ہے لیکن جتے لکھیا ہوئے گا حدیث یہ تو جناب اصطلاحی طور تے یہ دا معنی اے ہے جتے بھی لفظ حدیث آئے گا مومن دا دل کہے گا کہ اے فرمان مصطفیٰ ہے یہ ہے اصطلاحی معنی اور لغوی طور تے ہر بندے دی بات حدیث ہے میرے آقا دی زبان چو نکل رہی ہے حدیث اور انہوں منن والا ہے اہلِ تے ساڑا رشتہ ڈریکٹ ہو گیا زبان مصطفیٰ اللہ نے نسبت دے دیتی زبان مصطفیٰ دی اور جنہیں زبان نڑ پیار پایا ہے ایک آیا ہے زبان مصطفیٰ دا پیغام کنی پہ گیا ایدہ نام سلمان فارس دا غلام رنگ دا کال ہے وجود بھی سڑ سک گیا ہے وکدہ وکاندہ آیا ہے فارس دا غلام جناب سلمان زبان مصطفیٰ نے رشتہ قائم کیتا ہے زبان مصطفیٰ نے پیار پایا توجہ کرے آجے جملہ ضائع نہ کر دینا آیت غلام آیا ہے زبان نال پیار پایا ہے واپس گیا ہے اللہ نے گورنر فارس بنا دیتا ہے جنت دا وارس بنا دیتا ہے
गवर्नर फारस बन के गया है, जन्नतां दा वारस बन के गया है। आ एक होर आया है विकदा वकांदा मारा खांदा, उमैया दे जुल्म बर्दाश्त कर रहा है, दिल लगा लिया जुबाने मुस्तफा नाल, प्यार पा लिया है जुबाने मुस्तफा नाल। उमैया कोड़ा मारदा है ते कहंदा बिलाल कह दे सब, बिलाल कह दे सब। वो सारे मनवाना चाहता है, बिलाल नाले कोड़े खांदा नाले तड़पदा ते मचलदा है, नाले कहंदा उमैया अपनी जुबान बंद कर, सब नहीं आहद, सब नहीं। वो तुसी कलीन ते बह के नहीं बोलते, वो भख दे कोलियां ते बोलदा है कुल हो वल्लाह हो। और गल किवें बनेगी कि जुल्म पर जुल्म सह कर ये बोले बिलाल, जुल्म पर जुल्म सह कर ये बोले बिलाल, जालिमों ये तुम्हारा गलत है ख्याल, निस्बत मुस्तफ़ा को मैं क्यों छोड़ दूं। और लोगों सुनो, अहले हदीस यूथ फोरस ते जवानों, शाहीनों, शहबाजों, जदों हालात मुखालिफ हो जान घबराना नहीं। यूथ फोरस ते जवानों, जो बिलाल दी आवाज है वही साड़ी आवाज है। जालिमों ये तुम्हारा गलत है ख्याल, निस्बत मुस्तफ़ा को हम क्यों छोड़ दें, इतना कमजोर ईमान हमारा नहीं, खूब नामे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है ए मोमिनो, जिसमें नुक्ता भी रब को गवारा नहीं, जो नबी की मोहब्बत से मुंह फेर ले, जो नबी की इताअत से मुंह फेर ले, दोनों आलम में उसका गुजारा नहीं। गल इंजिए उच्ची कह लो सुबहान अल्लाह, जे गल नाल इत्तेफाक है सही नाले भी कह लो सुबहान अल्लाह। अल्लाह निस्बत मुस्तफ़ा सही माने अंदर अपनान दी तौफीक अता फरमा। और इस जुबान नाल प्यार पाओ, इस जुबान नाल मोहब्बत पाओ। केड़ी जुबान है मैं कुर्बान जावा, इस जुबान दा इनकलाब ऐसा है। एक हकीम आ गया, हकीम आके कहने लगा मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, कहने लगा सुनिया तू बीमार है, अलियाज़ु बिल्लाह, सुनिया तू बीमार है। कोई आंदा मजनू है, दीवाना है, नाउज़ु बिल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नू आके कहंदा है मैं आ हकीम, मेरा नाम है जमाद अजदी, मैं सुनिया तू बीमार है ते अपनी बीमारी बयान कर, मैं तेरा इलाज करके जावां। मेरे महबूब नू कह रहे है अपनी बीमारी बयान कर, अपनी गल दस, मरज दस, मैं हकीम हाँ, मैं तेरा इलाज करके जावां। फिजा से आवाज़ गूंज रही है हकीमा इलाज करन आए हैं। एक बारी महबूब दी जुबान चो मुहब्बत दा पैगाम सुन ले, अपना इलाज करा के जाएगा। इलाज करन आया, करा के जाएगा। मेरे आका अलैहिस्सलाम दे सामने बह गया है, आंदा अपनी बीमारी बयान कर। मिठी जुबान वाला बोले है, ये आके बीमार कह रहे है, ये मजनू ते दीवाना कह रहे है, इलाज करन आया है। मेरे आका नू कहंदे अपनी बीमारी बयान कर। आका कहंदे ने लै सुन, फिर सामने बह गया है। आका पढ़दे ने इन्नल हम्दा लिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु।
آقا علیہ السلام اجے خطبہ پڑھ دینے پہ کہن لگا ایک کلمات ایک ورم پھر سنا دے حکیم دیاں تے اکھائیں کھل گئیاں میرے محبوب نو کہندہ ہے ایک وری پھر سنا دے میرے آقا دوبارہ پڑھ دینے پہ آقا نے کلمہ شہادت تا خطبہ پڑھے ہے کہن لگا ایک مرتبہ پھر سنا دے آقا تیجی ورم پڑھ دینے پہ جدو آقا کلمہ شہادت تک پہنچے اور تیسری مرتبہ میرے پاک پیغمبر کلے نہیں پڑھ دے نال حکیم بھی پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ اے زبان دی تاثیر ہے اے زبان دا انقلاب ہے او دی ایک کلڑی جان سی او دا دشمن سارا جان سی پر سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا جنہ نہیں منیا او ذلیل ہوئے سونا پتھرانو کلمہ پڑھا گیا میں قربان جاواں اے زبان دا انقلاب زبان دا اور جے میں وینا دے کردار وال ایڈا سچا کوئی نہیں جے میں وینا گفتار وال ایڈا سچا کوئی نہیں جے میں وینا عقل وال ایڈا سیانا کوئی نہیں جے میں وینا چہرے وال تے ایڈا سونا کوئی نہیں سبحان ایسا سونا ماشاءاللہ اہلا وسہلا مرحبا فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد المنان راسخ حافظہ اللہ تعالی ناظم تعلیم و تربیت اہل حدیث یوتھ فورس پاکستان الحمدللہ تشریف لے آئے میرے انتہائی قابل قدر مربی و محسن اللہ انہ دے علم و عمل عمر دے اندر رزق دے اندر مزید برکتاں پیدا فرما اللہ علماء حق دے سفر اللہ محنتاں کاوش اپنی بارگاہ اندر قبول فرما اور میں آخری محبت دا ترانہ سنا کے گل مکا دیاں برادر مکرم دا حکم پورا ہو جائے سونا کڈا کوئے میں صدقے سونا مکھڑا سنا دیاں شیخ صاحب آگے نے ہن بے وفائی نہ کرے آجے اچھی بولو میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چند دا چمکار کہے میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں اور چند آپ پکھائے دید دا پج لا کے اوندائے عید دا ایتھے چند نو پوچھ دا کونے سورج دی نیویں تانے ایتھے یوسفاں دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دلال نو پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک وار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں سجائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفوں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی کوئی دیوار روشن من دا کوئی ٹکڑا آنکھیں چن دا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاواں والیاں دو لال تینا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دمد نے صدقے نورانی دمد نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگوں چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا
حیا وچ مسکراہٹ خلق سی جس موہ لیا سب ملک سی سوہنا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آقا تھی خوشبو آمدی روحان خوش کر جام دی پاویں نہ اتر لگام دے خوشبو دے حلے آم دے میں قربان جاواں عظمت و شان مصطفیٰ حسن مصطفیٰ سیرت مصطفیٰ سیرت مصطفیٰ جزاک لوگوں اس محبوب علیہ السلام نال پیار پایا ہے اس پاک پیغمبر علیہ السلام دی زبان دے نال اپنا رشتہ جوڑے ہے اللہ نسبت زبان مصطفیٰ جو اہل حدیث ہون دی صورت دی اندر آمینہ دے لال دی زبان دے نال ساڈا ڈائریکٹ تعلق جڑ گیا ہے اللہ انہوں نبھان تے اللہ دے تے قائم رہن دی توفیق عطا فرما دے اور اس محبت دا مل پوے گا آج جی مفتی کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ تعالی جدوں انہاں دے والد گرامی فوت ہو گئے رحمت اللہ علیہ دعا کرو اللہ جنت کے اندر درجات بلند فرمائے آج آئے بیٹھے مفتی صاحب کو کہنے لگے جتھے جاؤ نا اپنے بزرگاں دا اے شعر ضرور سنایا کرو یہ انہاں واسطے دعا ہے حضرت شیخ القرآن دی محبت دے موتی آدھنے اس محبت دا ایسا مل پہ جائے پاک پیغمبر علیہ السلام دی نسبت دا ایسا مل پہ جائے جدوں سونا ساکی کوثر اپنے حوض تے تشریف فرما ہونے گے فرمایا میں سامنے جاواں مینوں دوروں ویکھ کے میرا محبوب پہچان لوے میں کول جاواں میرے نال ایسا سلوک ہوئے کہ نال پیار دے کول بٹھان مینوں آمین ہی کہہ چھڑو اللہ ساڈے شیخ القرآن محمد حسین شیخ پوری صاحب اللہ ساڑھے سارے نال بھی ایسا ہی معاملہ فرما دینا ایسا ہی سلوک ہو جائے نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا تے بجھ گئی ٹھنڈ پئی سینے تے بجھ گئی سونا نظر آیا مل پہ آئے قرآن سنان والا اور تقدیر میری آج چمک اٹھی کتھے میں تے کتھے اے شان والا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ وآخر دعوانا الحمد للہ رب العالمين.